یوسف بن عبید نو شہید کیتا گیا میں بھولیا تے نہیں عبداللہ دیا نو بچیاں نو یتیم کیتا گیا میں بھولیا تے نہیں فرمایا مکے والیو تساں نے میریاں بچیاں تے ظلم دے پہاڑ گرائے میں بھولیا تے نہیں مینوں میدان احد دے اندر شہید کرنے دیا کوششاں کی دیا بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریات حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے لاکھوں کروڑوں درود و سلام ہون سب کہہ دو آمین۔ انشاءاللہ جو اج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا حوصلہ میرے مصطفیٰ علیہ السلام جیسا کائنات دے اندر کسے دا حوصلہ نہیں، آپ دے صبر جیسا کائنات دے اندر کسے دا صبر نہیں۔ میرے مصطفیٰ نو اللہ ذوالجلال نے بڑیاں ازمائشاں دے اندروں گزاریا، لیکن آمینہ دے لال علیہ السلام نے صبر دا دامن نہ چھوڑیا۔ میرے پیغمبر نے صبر دے اوپر حق ادا کر چھوڑیا۔ میرے پیغمبر جیسا حوصلہ کائنات اندر کسے نبی دا نظر نہیں آئے گا۔ ہم بیا آئے اللہ پاک نے بڑیاں شانہ دیتیاں، لیکن ہم بیانو اللہ پاک نے بڑا حوصلہ بھی عطا فرمایا۔ کدھر جناب زکریا علیہ السلام نو چل دے آرے دے اندر چیڑیا گیا، پیغمبر ویک کے ڈگ مگائے نہیں ہے پیغمبر دا حوصلہ۔ کدھر میں قربان جاواں رب دے نبی نو بالدی آگ وال جایا گیا، رب دے نبی دا حوصلہ۔ کدھر رب دے پیغمبرانو چل دیا پانیاں دے اندر قدم رکھنے پہ اللہ ذوالجلال دیا مرضیاں دے نال رکھے۔ میں قربان جاواں میرے پیغمبر دی سارے نبیاں نالو نبوت والی زندگی کم زندگی ہے۔ آپ دی ٹوٹل 63 سالہ زندگی اندروں 23 سال آپ نے اعلان نبوت فرمایا، 23 سال پیغمبر دی نبوت والی زندگی ہے۔ اللہ پاک نے میرے مصطفیٰ نو حال میں روان در نبی بنایا۔ اللہ پاک نے حج زمین دا بچھونا نہیں بچھایا، لیکن میرا نبی حال میں روان در بھی آخری نبی بنیا۔ اللہ پاک نے آپ دی نبوت تے رسالت دا ہم بیاد کولو وعدہ لیا۔ میں صدقے تے قربان جاواں اپنے پیغمبر علیہ السلام تو جرے پیغمبر دے شام دا کیا کہنا، آپ دے مقام دا کیا کہنا۔ 40 سال دی عمر اندر آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا۔ 23 سالہ مصطفیٰ نے زندگی اللہ دی ربوبیت دا اعلان کر دیا گزاری۔ اس زندگی دے اندر
آقا علیہ السلام دیا بچیاں نو طلاقاں دتیا گئیا حوصلہ میرے مصطفیٰ دا پیغمبر دی بیٹی دے پھیٹ اندر نیزہ ماریا گیا حوصلہ مصطفیٰ دا پیغمبر دے چچا حمزہ دے جسم دا مسلح کر دیتا گیا حوصلہ مصطفیٰ دا پیغمبر دے یار غار نو مکہ دے چوکا اندر مارا پیا حوصلہ مصطفیٰ دا کدھر پیغمبر دی نظر رحمت دے سامنے بلال نو بل دے ہنگاریاں تے لٹایا گیا حوصلہ مصطفیٰ دا کدھر پیغمبر دے سامنے ماں سمیہ دے بدن نو ہونٹ دے نال چیر دیتا گیا حوصلہ مصطفیٰ دا کدھر پیغمبر دے یار حبیب دے جسم دا مسلح کر دیتا گیا حوصلہ مصطفیٰ دا کدھر پیغمبر دیا حقان دے سامنے خبیب نو بکے دے بازار تے سولی تے ٹنگیا گیا حوصلہ مصطفیٰ دا کدھر پیغمبر نو مکہ چھڑنا پیا حوصلہ مصطفیٰ دا میں قربان جاوا کھرے کھرے غم دی باپ کرا کدھر پیغمبر علیہ السلام نے طائف دے میدان اندر مارا کھا دیا حوصلہ مصطفیٰ دا کدھر میرے مصطفیٰ نو میدان احد اندر سر پاک اندر کریا کھبود دیا گیا حوصلہ مصطفیٰ دا کعبہ دے رب دی قسمیں اور پیغمبر نظر رحمت لے کے چال چلے تے پیغمبر دے خدمان دے تھلے کنڈے بچھائے گئے حوصلہ مصطفیٰ دا پیغمبر سجدہ کرے پیغمبر دے اوپر گند والیاں اوجریاں رکھیا گیا حوصلہ مصطفیٰ دا پیغمبر نو 3 سال شب ابی طالب دی جیل اندر بند کر دیتا گیا حوصلہ مصطفیٰ دا میں قربان جاوا انیا ازمیشان دے باوجود آمینہ دے لال نے نہ مکے والیاں نو گالی دیتی میرے مصطفیٰ نے نہ عراق والیاں نو گالیاں دیتیا میرے مصطفیٰ نے نہ طائف والیاں نو بد دعاواں دیتیا حوصلہ میرے مصطفیٰ دا اللہ پاک دی زمین پر میرے پیر جیسا میرے امام جیسا میرے رہبر جیسا میرے ہادی و رہبر جیسا حوصلہ کسے دا نظر آئے گا نہیں نظر آن والا ہائے نظر اللہ دے قرآن کریم تے غور فرما لو اللہ ذوالجلال دا قرآن آپ نقشہ بیان کر رہے ہیں اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم اللہ پاک میرے پیغمبر دے خلق نازیم دا آپ تذکرہ کر رہے آوے اللہ فرمان دینے کائنات دے لوگو میرا پیغمبر تے ساری کائنات نالو اللہ وے میرے پیغمبر دی شان بھی ساری کائنات نالو اللہ وے میرے پیغمبر دا حوصلہ بھی ساری کائنات نالو اللہ نظر آئے گا میں صدقے تے قربان جاواں اگر میرے پیغمبر نو گالیاں دیتیاں گئیاں نے پیغمبر نے حوصلے دا مظاہرہ کیتا وے آن والا میرے پیغمبر دا یار دا نام ابو ہریرہ وے جدی رات گزرے پیغمبر دی بات نو نوٹ کر دیا جدا دن گزر داوے پیغمبر دی بات نو نوٹ کر دیا ابو ہریرہ فرماندے نے سونیا میں بوبا میں گھر اندر جا
جانا وا میری ماں مندہ بول دیے سونیا میں کر جانا وا میری ماں گالاں کر دیے سونیا تانوں گالاں کر دیے میرے پیغمبر نے نہیں فرمایا ابو ہریرہ اپنی ماں دا سر پار کے آمدہ میرے پیغمبر نے نہیں فرمایا ابو ہریرہ تو کی کتابے فرمایا ہریرہ پہ آ رہا حکم تے کرنا تیرا پیغمبر کی کرے فرمایا سونیا محبوبہ ادھر ماں نے ادھر امام ہے ادھر جنم دین والی ہے ادھر تربیت کرن والا ہے ادھر دنیا تے لیان والی ہے ادھر دنیا تے چلنے دا طریقہ سکھان والا ہے او ماں میں سونیا تو رحمت للعالمین سونیا ماں چھڑا تد بھی گزارا نہیں سونیا توانو چھڑا پھر تے ہرگز گزارا نہیں آقا فرماندے نے غرارا کہنا کی چاہنا میں فرمایا محبوبہ عرض کرنا دعا کر دو حوصلہ ویکھ میرے پیغمبر دا پیغمبر نے ہاتھ چوک لینے اللہ کے دعاواں کیتیاں نے آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ دی ذات کے ہاتھ چک لینے تے آقا کی فرمان دینے اللہم ہدی امی ابی ہریرہ اللہ ابو ہریرہ دی مانو ہدایت دے حضرت ابو ہریرہ فرمان دینے میں اپنے کر جانا وا جا کے دروازہ کھڑکانا اندر ماں غسل کر دیئے تے دروازہ کھول دیئے تے پر دیئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ پاک دا قرآن ہمیں تے نقشہ نہیں کچدا رب دا قرآن پیغمبر دی شان دا تذکرہ ہمیں تے نہیں کردہ اگر میرا پیغمبر دعا نہ کردہ ام ہریرہ دی ماں اللہ پاک دی قسم ابو ہریرہ دی ماں کدے ہدایت والے رستے تے نام دے اگر میرے پیغمبر دا حوصلہ نہ ہوندہ کدے بلال کلمہ نہ پڑھدا اگر پیغمبر دا حوصلہ نہ ہوندہ اکرمہ اسلام قبول نہ کردہ اگر پیغمبر دا حوصلہ نہ ہوندہ کعبہ دے رب دی قسم سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہ پیغمبر دا کلمہ نہ پڑھ دیا ہم نہ کلمہ پڑھے آوے پیغمبر دا اخلاق ویکے پیغمبر دا حوصلہ ویکے تا انتے رب دا قرآن نقشہ کچھ داوے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے قرآن آیا اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ میں قربان جامع قرآن تو اگر رب دیا واریا یا قرآن رحمت بن کے بیان کرے اگر قرآن دے اپنے مقام دیا واریا یا میں قرآن رحمت دے لفظ نال اپنا شان بیان کرے اگر پیغمبر دیا واریا یا میں قرآن رحمت بن کے برسیا کعبہ دے رب دی قسمیں اگر سننے والے دیا واریا یا نے اسمانہ تو رب کائنات نے آپ رحمت برسا چھوڑی ہے قرآن دیا واریا اللہ نقشہ کھچ دے اللہ فرمان دینے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اللہ فرمان دینے عام کتاب نہ سمجھو جرا رب دا شان
بیان کردا اپنا رحمت ہونا پیغمبر دا رحمت ہونا ہے قرآن شانہ والا آپ پہ بیان کردا اللہ فرماندے نے ہے قرآن دی عظمت دا کیا کہنا اللہ دا قرآن نقشہ کچنا فَبِمَا رَحْمَتٍ رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ پتھر کھا کے فتوکل علی اللہ مکہ چھڑ کے فتوکل علی اللہ او بچیاں دیا طلاقاں دے پیغام سن کے فتوکل علی اللہ زینب دے پیڑ دا غم برداشت کر کے فتوکل علی اللہ ملال دا بلدے انگاریاں تے لیٹ کے ویک کے فتوکل علی اللہ سمیہ دا قربان ہونا ویک کے فتوکل علی اللہ کہن والا اللہ ذوالجلال دی قسم میرا پیغمبر تے حوصلہ بھی میرے پیغمبر دا تے نالان دے نے ان اللہ یحب المتوکلین میں قربان جاوا قرآن تیری عظمتہ تو قربان جاوا پیغمبر دا رحمت ہونا قرآن کدھر انج بیان کردہ اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں قربان جاوا حوصلہ میرے پیغمبر دا آقا علیہ السلام نے حج اعلان نبوت نہیں فرمایا آقا نے اپنی دو بچیاں دا نکاح ابو لہب دے دو بچیاں نل کر چھوڑے ہیں اللہ ذوالجلال نے 40 سال دی عمر اللہ فرماندے نے سونیا محبوبہ اعلان حق بیان کرنا کہ میرے پیغمبر نے فرمایا اے مکے والے ہو پڑھ لو قولو لا الہ الا اللہ میرے پیغمبر دیا مخالفتہ کرنے والا سب کا چچا اٹھ دے ہمدہ تب اللہ کا یا محمد اور جس ہاتھ دے نال اشارہ کر کے بلائے انشاءاللہ تیرا ہاتھ ٹوٹ جائے اللہ میری توبہ اسمانہ تو آواز آئیے اور میرا پیغمبر ہے نہیں آنکھے اللہ حضرت میں پہلا اعلان کی دے اللہ چچائی مخالفت کر دے بلکہ اللہ فرمان دینے سونیا محبوبہ غم زدہ نہیں ہونا پریشان نہیں ہونا انہیں تینوں کہہ لیا عرب والے خوش ہو گئے نے سونیا انہیں تینوں کہہ آوے تیرا ہاتھ ہی ٹوٹ جاوے اپنے بھی مسکرا پہنے لگانے بھی مسکرا پہنے اللہ غصے اندر آئینے اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب اللہ فرماندے نے تیرے ہاتھ ٹوٹ جان ہلاک ہو جاوے اے بے ایمان نو گل سن کے غصہ آ جاندا وے اپنے گھر اندر جاندا اپنے بچیاں نو بلاندا وے آندا میرے پترو
میں تواڈے تے تد راضی ہوواں گا محمد دیاں گھر بیٹھیا بچیاں نو طلاقاں دے پیغام دے دو میں تواڈے تے تد راضی ہونا محمد دیاں گھر بیٹھیا صلی اللہ علیہ وسلم انہاں نو طلاقاں دے پیغام دے دو اللہ ذوالجلال دی قسم میں منبر تے چڑھ کے دعا کرنا اللہ کسے دیاں بچیاں اجڑ کے ماپیاں دے دروازے تے نال اس باپ دیاں نظراں چک جاندیاں نے باپ یاراں دے اندر بہنا چھڑ دیم داوے باپ بزاراں چو کھلونا چھڑ دیم داوے جنہ ماں پیوں دیا بچیاں نو طلاقاں دے پیغام مل جان انہ والدین دے کلیجے آتے آریاں چل جاندیاں نے بیٹی اجر کے آ جاوے ماں ادھی رات ویلے اٹھ کے بچی دا چہرہ تک دیئے نال منجی وین دیئے نال بچی نو مخاطب کر کے آن دیئے لے پترا مقدرہ نال بن گیا بچیا تیرے نصیبہ یہ ہو جیا ماں تے اولادان دے غم اندر بڑھیا ہو جان دیا نے اے باپ تے دیان دے غم اندر اللہ پاک دی قسمے راتان دا سکون اٹھا لیتا جاندہ ہو تے ساری کائنات دا پیغمبر تے ساری کائنات واسطے رحمت بن کے ہر والا میرا پیغمبر آقا علیہ السلام گھر اندر تشریف لے کے آئے نے تے نال آقا اپنیاں بیٹیاں نو جکھا پڑھ کے ویندے نے تے نال اکھاں چوں آنسواں دیاں چڑیا جاری نے میرے پیغمبر نے اپنیاں بچیاں نو کلیجے نہ لایا فرمایا پتر چپ کر جاؤ اسی فقیراں ساڈا رب غنی ہے اللہ کسے نو بیٹی دا دکھ نہ دوے اللہ پاک تے ناتیاں دا شان اپنے قرآن چ بیان کر دے اللہ فرمان دے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ فرمان دینے نا ظالمہ بچو کسے کنو دیاں دیاں خوش خبریاں دئیے ہندان دے چہرے سے آگو جان دینے ہندان ظالمہ دے چہرے آن دیاں رنگتا اٹھ جان دیاں نے اس مجلس سے اندر میرا ویر عمران ہے اللہ پاک نے بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے ہے تے رب جاندہ پیغمبر دے بچیاں نو ہی جوان کر دیندہ پر اللہ نے بچیاں نو بچپن چ بلا لیا میرے پیغمبر دیا بیٹیاں جوان ہو جانے اللہ جنہاں نو دیاں دیا نے اللہ نصیبہ بہتر کر دے اللہ حیادار بنا اللہ سفید والا دی قدر کرن والا بنا اللہ ماں پہ ہم دے دروازے تو عزت نال اٹھنے دی اللہ اٹھانے دی توفیق عطا فرما کعبۃ اللہ دے رب دی قسم کون ساری کائنات دے ماں منبیہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا دعا بچیاں نو طلاقہ مل گیا پھر وقت گزردہ گیا ایک میدان بدر دیاں واریاں آئیاں نے صحابہ نے حملہ کیتا 72 صحابہ نے 70 غلام بنا لے 70 کافر مر جاندے نے 17 نو غلام بنایا کہ رسیاں بن دیاں گئیاں نے رات دا ٹائم اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطاہرہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے میں اپنے پیغمبر نو ویم دیا میرا پیغمبر کدے سبجی کر وردے آقا کدے کبھی کر وردے اللہ پاک دی قسمے میرا نبی تے کعبہ تے رب دی قسمے اپنے آواز تے بھی رحمت ہے پیغانے آواز تے بھی رحمت ہے جاننا آواز تے بھی رحمت ہے پرندے آواز
واسطے رحمت، درندے واسطے رحمت ہے۔ میرے پیغمبر دے حوصلے جیسا کائنات دے اندر کسے دا حوصلہ ہو سکدا نہیں جے ہو سکدا۔ اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اپنے پیغمبر بھی بے چینی ویکھی۔ آقا علیہ الصلوۃ والسلام میرا نبی کدے کرور چینج کر دینے، کدے آقا اٹھ دیتے بیندے نے۔ میں سوال کر دیا سونیا محبوبہ کیوں اتنا پریشان جے؟ آقا فرماتے نے اینا کہندیاں تے غلاماں دیا سسکیاں مینوں سون نہیں دین دیا۔ فرمایا جرے چیخا مار دینے، اینا چیخا مارنے والیاں دے اندر میرے پیغمبر دا چچا باس بھی ہے۔ اینا کہندیاں دے اندر میرے پیغمبر دا اپنا دماغ ابو العاص بھی ہے۔ میرے مصطفیٰ دے 4 بیٹیاں تے 3 بیٹے، اللہ پاک دی قسمیں میرے پیغمبر دے ٹوٹل دماغ حضرت عثمان دور دماغ، حضرت علی دماغ نے، حضرت ابو العاص سب کو رضی اللہ تعالی عنہ نے اجے کلمہ نہیں پڑھیا۔ حضرت ابو العاص حضرت خدیجہ دے پانجے بھی لگ دینے، حضرت زینب دے خالہ زاد پائی بھی لگ دینے، حضرت زینب دے خامد بھی لگ دینے۔ ابو العاص بھی قیدی بن گیا وے۔ میرے پیغمبر نے فرمایا اپنا اپنا فدیہ لے آو، اپنے قیدیاں نو آزاد کر کے لے جاؤ۔ اللہ پاک دی قسمیں میرے پیغمبر نے رائے لئیے۔ عمر نے فرمایا سونیا محبوبہ جڑے ساڈے نے مینوں پکڑائے جا، تلوار فیصلہ کرے گی۔ فرمایا صدیق تیری کی رائے وے؟ فرمایا محبوبہ انہاں کولوں فدیہ لے کے انہاں نو رہا کر دیتا جا۔ میرے پیغمبر نے فرمایا جاؤ فدیہ لے کے آؤ۔ ابو العاص دے گھر پیغام کلیا سیدہ زینب اپنا ہار کل چھڑے آوے۔ میرے پیغمبر دے کول سب دا فدیہ آیا وے۔ میرے پیغمبر دی نظر رحمت ہار دے اوپر پئیے، آقا زاروں کے دار ہم سبحان لگ پینے۔ میرے پیغمبر نے ہار پکڑے ہیں، آقا فرماندے نے اے غار تے سیدہ خدیجہ نے اپنی زینب نو دیتا وے، اے غار تے میری خدیجہ دی نشانی ہے۔ میرے پیغمبر نے فرمایا او میرے یارو اگر تسی اجازت دو میں غار بھی واپس کر دوا، ابو العاص نو بھی آزاد کر دوا۔ تے صحابہ فرماندے نے فدا کا ابی و امی یا رسول اللہ سونیا ساڈے ماپے قربان اسی کون ہونے تو آدھے فیصلے تے حکم کریے۔ تے آقا فرماندے نے او ابو العاص گل سن لے میں تینوں رہا تے کرن لگا پر میرے نال وعدہ کر کے جانا۔ اللہ پاک دی قسم میرے پیغمبر دے حوصلے جیسا کائنات اندر کسے دا حوصلہ نظر نہیں آئے گا۔ اماں جی عائشہ فرماندیاں نے ساری رات میرے آقا کدے کرور چینج کر دینے، کدے آقا اٹھ دینے تے کدے بیٹھ دینے۔ میں سوال کرنیا سونیا اتنا پریشان کیوں ہو؟ آقا فرماندے نے نہ دیا رسیاں نہ دیا مشکا بڑیاں کس کے صحابہ نے بنیا نے تے مینوں اینا غلامہ تے قیدیاں دیا سسکیاں سون نہیں دین دیا۔ آقا فرماندے نے میرے چچا باز دیا مشکانو نرم کر دیتا جاوے، اینا دیا رسیانو آہستہ سلو کر دیتا جاوے۔ فرمایا کلے میرے چچے دی نہیں ہے سارے کیا دیا مشکانو نرم کر دیتا جاوے۔ واہ قربان جاوا میرے پیغمبر دے حوصلے جیسا خیرات دے اندر کوئی نظر آ سکدا
نہیں جے آ سکدا اے پیغمبر دا ہی حوصلہ وے اللہ پاک نے کنیا شانہ نال میرے پیغمبر نو نوازے ہے میرے پیغمبر دا کننا حوصلہ ہے آمینہ دے لالے فرمایا صحابہ اجازت ہوئے ہار بھی واپس کر دوا ابو لاس نو بھی رہا کر دوا فرمایا محبوبہ کر دو میرے پیغمبر نے ہار بھی دے چھڑے ہے فرمایا پولاس وعدہ کر جا کے مکے و مدینے میری سیدہ زینب نو کل دوے گا فرمایا ہاں محبوبہ میں وعدہ کر کے جانا وا میں تہاڈی بیٹی تے اپنی بیوی نو مکے و روانہ کر دوا گا ہن میرے پیغمبر دے صحابہ نے 70 میدان بدر اندر کافراں نو جہنم واصل کیتا تے 70 غلام تے قیدی بن گئے اللہ پاک دیا مرضیاں نے اور رب جو چاہے کر سکدا وے ہر چیز دے اوپر اللہ قادر ہے اللہ ذوالجلال دیا مرضیاں نے اللہ دے حکم حضرت ابو العاص سب کو وہ رضی اللہ تعالی عنہ نے اسلام بعد اندر قبول کیتا کہ آپ نے آپ دی بیٹی نو جا کے پیغام دیتا تیرے باپ تینو بلا رہے ہیں سواری دیتی تے سواری تے بٹھایا ہائے ہائے میں قربان جاوا ہوتے میرا پیغمبر آدم تائی دی بیٹی ہوئے حدیدی پہن کیپٹن بنے پیغمبر سواری بھی دوے پیغمبر حیات دے نال روانہ بھی کرے او پیغمبر دا فرمان ہے بیٹی کافر دی ہوگے بیٹی مسلم دی ہوگے بیٹیاں یہودیہ دیا ہون بیٹیاں عیسائیہ دیا ہون فرمایا تیاں سب دیا سامجیاں ہویا کر دیا نے او پیغمبر دے بارے تے کافر دیا بیٹیاں نے بھی کیا اگر اسا حیات دا سبق سکھے آوے محمد دے چہرے تو سکھے آئے او جرا کافر دیا بچیاں نو بھی نظر رحمت نال ویکھے کافران دیا تیا نال بھی جرا مصطفیٰ پیار کرے جو کافران دیا بیٹیاں نال بھی نظر محبت دے نال پیش آنے والا وے اور میرا مصطفیٰ وے میرا ہادی و رہبر ہے میرا رحمت للعالمین ہے میرا پیر ہے میرا خطیب ہے میرا امام ہے اور سید الجد الانبیاء ہے حبیب خدا ہے محبوب کی بڑیا ہے اور آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہوتے کافرہ دیا بیٹیاں نال محبت کرنے والا پیغمبر ہے آج او دی لخت جگر نکلی ہے آج او دی نور چراغ نکلی ہے آج اونا پیغمبر دا دل دا ٹکرا نکلے ہے آج میرے پیغمبر دی اکھیاں دا چین تے سرور تے نکلے ہے اللہ پاک دی قسم ہے نا دشمنان اسلام نے پیغمبر نو کننا قصد آیا حضرت زینب جیڑا من داوے اچھی آواز نال رضی اللہ پڑھے اللہ دی قسم کوئی شیعہ پاکستان دا کبھے مصطفیٰ دی ایک بیٹی ہے پیغمبر دیا 3 بچیاں دا انکار کرتا وے او پیغمبر دی زندگی تے شک کرتا ہے او دے تو وڈا کوئی گستاخ ہو سکدا اور نہیں جے ہو سکدا ہم دا کلی بیٹی فاطمہ ہے میرے پیغمبر دیا 3-4 بیٹیاں تے 3 بیٹے نے سیدہ زینب ام کلثوم تے رقیہ اور سیدہ فاطمہ آپ دیا 4 بیٹیاں تے 3 بیٹے نے حضرت قاسم تے عبداللہ تے ابراہیم اللہ پاک دے 7 بچے عطا فرمائے اسی جی میں سیدہ فاطمہ نو مننے آ ہمیں سیدہ زینب نو مننے آ جی میں سیدہ فاطمہ نو مننے آ ہمیں سیدہ رقیہ نو مننے آ جی میں سیدہ فاطمہ نو مننے آ ہمیں سیدہ ام کلثوم نو مننے آ جرا ماں زینب نو من دا اچھی واب نال کبے رضی اللہ
رضی اللہ تعالیٰ عنہ آپ مکیوں نکلیاں نے سیدہ زینب سواری تے سوار نے اللہ پاک دیا مرضیاں نے سیدہ زینب نکلیاں نے حبار بن اسود نے زہر پڑ نیزہ پڑے آوے انہیں زہر دے اندر نیزہ ڈبویا آوے ادھر پیغمبر دی حیادار بیٹی ہم جو سواری تے سوارے نیزہ مار داوے پھر دے اندر بچاوے سیدہ زینب دا حمل بھی ضائع ہو جانداوے خون دے نال لت پت او بیٹیاں والو دیا والے او بہنا والے تصور دی دنیا اندر تے آنا ایک بیٹی تیری ہووے ایک بیٹی میری ہووے پھر بیٹی بھی کلی تنہا راوان دی مسافر ہووے اللہ پاک دی قسم ہے دشمن بھی ہووے دھیاں تے حملہ کر لگیا 10 بار سوچ لیندہ وے یار میری بہن نہیں ہے تے دشمن دیئے پر ہے تے رقیق القلب ہے تے نرم دل دی مالک اللہ پاک دی قسم ہے جو سیدہ زینب جن نے کدے کسے نو دکھ نہیں دیتا جن نے کدے کسے وال نظر چک کے نہیں ویکھیا آج سیدہ زینب نے پیٹ اندر نیزہ ماریا آپ نے کپڑا بنیا کہ اپنے باپ وال روان دواوے ادھر کملی والا پیغمبر میرا مصطفیٰ اپنی بیٹی دے انتظار دے اندر دے کدو سیدہ زینب میں اپنے کلیجے نالا لوا ادھرو سیدہ زینب زخمی حالت دے اندر اپنے باپ وال پہنچ دیا نے میرا پیغمبر ایک درخت دے کول آقا ٹیک لا کے اپنی نور چشموں چراغ دے انتظار دے اندر دے آج بیٹی فون کر دوے بابا میں تیرے دروازے وال آ رہی ہوں باپ وقت تو پہلے اپنے گھر اندر آ جاندہ مان جایا ویر حلالی محبت کروالا وقت تو پہلے آ جاندہ اللہ پاک دی قسم ایک انتظار تو کرنا وے ایک انتظار میں کرنا ایک انتظار وہ پیغمبر کر رہے نے جس پیغمبر دا انتظار کل نبیہ نے معراج والی رات دے کیتا جس پیغمبر دا انتظار اسمان دے ملائکہ کیتا جس پیغمبر دا انتظار کل صحابہ کیتا او پیغمبر دی دید نو کل خدا دی خدائی ترس دیئے او پیغمبر اپنی بیٹی دے دیدار نو ترس رہنے ادھروں سواری نظر آئیے آقا نظر آ چکیا نے فرمایا انج لگ داوے سیدہ زینب آ رہی ہے ڈگ دیا ڈگان دیا سواری دے باپ دیا نظر آ پیانے او پیغمبر تے کعبہ تے رب دی قسم حدیدی پہم دا دکھ نہ وکھے میرے پیغمبر نے قدم اٹھائے خون نال جسم لت پاتے آپ انجگے پر دینے بیٹی نے باپ نو وکھیا باپ نے بیٹی نو وکھیا اللہ پاک دی قسم او دیا والے او بیٹیاں والو کوئی باپ گوارا نہیں کردا بیٹی دے قدم چکنڈا لگ جاوے اج لوگاں دیا بچیاں نال نکاح کر کے ظلم کرن والے اپنا ہاتھ اٹھان والے اولاد نہ ہوئے طلاقاں دین والے کدے پیغمبر دی زندگی وال ویکھنا میرے پیغمبر نو انہاں دھیاں دی وجہ نال کنا آزمایا گیا وے حامین عبداللہ لے انج نظرہ پایا لے انج سواری تو جفا پایا اپنی نور چشم چراغ لو کلے دن لایا اکھان جو آنسوان دیا چڑیا لے اے منظر اپنی بیٹی نو اکھان دے سامنے رکھ کے درا
تصور دی دنیا چتے جانا کعبۃ اللہ دے رب دی قسم اے زخم گھر بہ کے نہیں لگیا اے زخم چار دیواری چ نہیں لگیا اے تے راواں دی مسافر میرے پیغمبر نے فرمایا بیٹا پیاری کون ہے جرا درد دل درندگی رکھنے والا جنہیں تیرے تے نیزہ برسایا فرمایا ابا جان مینوں نیزہ مارنے والا حبار بن اسود جن نے مینوں نیزہ ماریا آقا نے کلیجے نہ لایا فرمایا بیٹا پیاریے اے رائی مشکلہ والا اے رائی اوکھیاں کاٹیاں والا اے بیٹا رائی بڑیاں دکھاں دا نام ہے اے میری اتیے میرے تو پہلے زکریا نے کیتا جلدے آڑے اندر چیریا گیا میرے تو پہلے خلیل اللہ کیتا بلدیا گندر سٹیا گیا میرے تو پہلے موسیٰ کلیم اللہ کیتا مدیم دا علاقہ چھڑنا پیا میرے تو پہلے فرمایا جید الانبیاء کیتا وَيَقْتُلُونَ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ الْحَقِّ بغیر وجہ دے نبیانو قتل کر دیتا گیا بغیر وجہ دے نبیانو زمین پوش کر دیتا گیا بغیر وجہ تو نبیانو تختہ دار تے لٹکایا گیا فرمایا اللہ تیرے دین واسطے میری سیدہ زینب دیا بھی قربانیاں میرے پیغمبر دا حوصلہ نے خلیب جنہ لایا فرمایا بیٹا صبر کر لے ان اللہ مع الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ فرمایا بیٹا دکھا اُنہی رضا تے راضی رہنا عزمِ شام تے اُنہی رضا تے راضی رہنا کھیڑی کرے پیغمبر دے میں حوصلے دی گل کرا کدھرے سیدہ فاطمہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ میرا نبی شب ابی طالب دی جیل اندر باندے میرے پیغمبر دا کھانا باندے میرے مصطفیٰ دا پینا باندے آقا نے مکے دے بازارات چوریاں نہیں کی دیا معاذ اللہ میرے پیغمبر نے ڈاکہ نہیں ماریا کٹ نہیں جو تو لیا میرے پیغمبر دا جرم کیے لا الہ الا اللہ میرے پیغمبر درختان دے پتے توڑ توڑ کے کھاندے نے نال چبا چبا کے اپنی سیدہ فاطمہ دے منہ اندر میرا پیغمبر اپنے منہ چو پتے کڑ کے پارے ہیں فرمایا فاطمہ اللہ دی راہ دے اندر بھکھاں دا سامنا کرنا پیندا اللہ دی راہ دے اندر چلدیاں تلواراں دا سامنا کرنا پیندا اللہ دی راہ دے اندر چلدیاں تیراں دا سامنا کرنا پیندا اللہ دی راہ دے اندر دھیاں دے دکھ ویکھنے پیندے نے اللہ دی راہ دے اندر بیویاں تے تومتا لگا صبر کرنا پیندا وے اللہ دی راہ دے اندر سیدہ فاطمہ پتے بھی کھانے پیندے نے اج بیٹی پتے کھا رہی ہے باپ کلیجے نہ لاندا ایک سال نہیں دو سال نہیں او مسجد اقصی اندر آن والے اردا گرفت آن والے قرآن و سنت دیا پروانے 3 سال دا عرصہ تے عرصہ ہی ہندا وے 3 سال دیاں کردہ تھوڑیاں نہیں ہے تو بھائی جان داوے اللہ نہ کرے جرا جیل اندر گیا راتاں لمبیاں ہو جاندیاں نے دکھان دے اندر دن لمبے ہو جاندے نے انسان گھنٹے گن گن کے کٹ دے
کہ میرا پیغمبر بھی پتے کھاندا ہے اج باپ نوالا نہ کھاوے بچی دے منہ چ پاندا اللہ پاک دی قسم ہے پترا نالوں ود انسان نو ہے دھیاں پیاریاں ہوندیاں نے اللہ پاک دی قسم ہے میرے 3 بیٹے تے 1 بیٹی ہے 1 بیٹا تے 1 بیٹی وفات پا گئی اج بھی میں رات نو بہنا جتھے پتر یاد آندا میری بیٹی زیادہ یاد آندی ہے ماپیاں والوں اولاداں والوں ہتھیاں کلیجے نہ لگن اللہ تھکاوٹاں دور کر دیندا وے ایک وار ابو کہے ماپیاں دیاں تھکنا اتر جاندیاں نے پر میں قربان جاواں میرے پیغمبر نے فرمایا فاطمہ پتر پتے کھا لے کل قیامت نو اللہ جنتاں دے باغاں دے اندر ہر چیز عطا کر دے گا ابھی تے دکھ آیا ہوئے بڑا وڈا دکھ جتھے باپ پتے کھاوے بیٹی پتے کھا رہی ہے میں تے اپنی اولاد نو سکا نوالا نہیں دیندے اگر بیٹی سکا نوالا کھاوے دکھاں دی وجہ نال تنگیاں دی وجہ نال باپ خود خوشی کرن تے آ جاندا ہے اب اللہ میرے کو اولاد دا صدمہ نہیں ویکھیا جاندا واہ میں قربان جاواں اپنے پیغمبر دے حوصلے تو 4 بیٹیاں نے 4 دی وجہ دے نال میرے پیغمبر نو آزمایا گیا میرے مصطفیٰ نے ہر لحاظ دے نال صبر دا دامن نہ چھوڑیا ہر لحاظ دے نال اللہ پاک دیا نہ فرمان دیا نہ کی دیا آپ نے صبر شکر کر کے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اہمیت قرآن پیغمبر دا خلق بیان نہیں کردا پیغمبر علیہ السلام نے ہر ازمائش تو بعد ہر مشکل تو بعد صبر کی صبر دا حق ادا کیتا اگر نہیں سمجھے آتے آج پیغمبر دے حوصلے دی گل کرا میرے مصطفیٰ نکلے نے چل دے وادی طائف اندر پہنچ گئے نے کہ جا کے 3 بھائی نے 3 ہی بادشاہ تے سردار نے اس فقیر گناہگار نے اللہ نے جگہ بخایا نے جتھے پیغمبر نو پتھر بجے میں عمرے تے جا کے بیٹھ گیا یا اے اللہ انہاں سب دی اکھاں نو جتنی دیر و منظر نہ دکھائے اللہ موت نہ دوی اللہ سب نو مکہ مدینے لے جا اللہ جگہ تے لے جا جتنے میرے پیغمبر نے پتھر کھا کے لونہا ہو کے میرے پیغمبر نے حوصلہ چھوڑیا میرے مصطفیٰ نے حوصلہ نہیں چھڑیا آپ نے جا کے فرمایا ہے طائف والوں پر لونا قولوا لا الہ زبان شاللہ بہت آ جاوے پڑھ دیا اللہ جرا نہ پڑھے مرد وقت نصیب نہ کرے اور جوانہ پڑھ لے جو پیغمبر مارا کھا کے پڑھیا جو پیغمبر پتھر کھا کے پڑھیا جو پیغمبر نے صحابہ نو قربان ہوندیا دیکھ کے پڑھیا جو پیغمبر نے بیٹیاں دیا جماکاں دا صدمہ برداشت کر کے پڑھیا جو پیغمبر نے بیٹیاں دیا پھر جنیزہ بچنے تو بعد ایسے کلمے دا نعرہ بلند کیتا آج دوے پڑھ لینا کوئی زبان خاموش نہ رہے وادی طائف تیاکا دینے ہر سرداروں پڑھ لو قولوا اللہ نہیں پڑھ دوچی پڑھ تم پہ جاوے لا الہ آواز نہیں آئی اچھی پڑھ لا الہ اور بار والے بھی پڑھو لا الہ الا اللہ پتھر مارنے والے آنے سنگ دلانے پتھر مارے اینا کنڈیاں نو بلایا
آپ تے سردار نے اپنی چولیاں اندر وڈے پالے نے جدھر میرا پیغمبر جاندا آندے نے لا کے باہر چھڈ کے آو کدھر پیغمبر نو پتھر وجے نے پہاڑیاں دیا بلندیاں اینا لولوہان ہوئے نے حضرت زید فرماندے نے رضی اللہ تعالی عنہ پیغمبر دے قدمان در جدی بھی چمر جاندی ہے نال جدی کھچنا نال پیغمبر دے آنسو وینا فرمایا زید پہ ہاریا میرا جرم تے کیے لاوا الہ الا اللہ حضرت زید فرماندے نے چھوڑیا محبوبہ انہا سخت دل آواز بد دعا کر دو سخت دلان ڈالے بچے پورے جوان بچے پورے جوان تمامی پتھر پہ برسان دے نبی حضرت زید فرماندے نے سونیا محبوبہ بد دعا کر دو آسمانہ تو فرشتے آئے نے سونیا حکم دے منتظرہ اللہ فرماندے نے انہاں نو آسمانہ ملہ جائیے یہ میں قوم لوط تے عذاب آیا ہنج پرتا کے ماریے پتھر برسا دئیے یہ میں قوم آپ تے عذاب آیا سونیا حکم کرنا کہ میرے پیغمبر نے ہاتھ چکنے حضرت زید فرماندے نے میرے دل اندر خیال آیا پیغمبر بد دعا کر لگنے آقا فرماندے نے اللہم اہد قومی فإنہم لا یعلمون فرمایا اللہ انہا میں نو جانیا نہیں اللہ انہا پہچانیا نہیں اللہ انہا میرا چہرہ صحیح مانیا دے اجے تک آئی کوئی نہیں اللہ انہا پتھر برسائے دے اللہ انہا نو ہدایت دے دے اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہ دے نبی نے دعا کی ہے حوصلہ رکھے آوے جا جا کے طائف دے ہم جو 5 وقت دے منارے گواہی پہ دے دینے اشہد اللہ محمد رسول اللہ آج طائف دیا گلیاں گواہی دے دیا دائیں اللہ فرمان دینے فاطمہ رحمت من اللہ لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله کان والا دعوے اور لیکنی جنت کوثر نارا کون لگے نبی دے جو نال مل کے کمیں نال ملے پیغمبر دا حوصلہ وے کے اور لیکنی جنت کوثر نارا کہ درو آمن والے کہو سبحان اللہ لگدہ سمجھ نہیں آ رہے جنواری کہو سبحان اللہ
اللہ دی قسم دوروں بلال آیا ہے، اللہ نے شان عطا کر دیتی ہے، اللہ پاک دی قسم کول بہ کے چچا ابو طالب نے کلمہ نہیں پڑھیا، کعبہ دے رب دی قسم اج کلمہ پڑھن والیاں تے پونکنا کوئی سیدہ امداد امام تے شک کر کے اے سروت مروت بے ایمان پی ٹی آئی دا چیئرمین کتا فاجر لانتی سیدہ ہمدہ دی مثال تماش بھی مریم نواز نال دے جاوے کعبہ تے رب دی قسمے جمنا کلمہ پڑھیا ہونا تے رب راضی ہویا، جمنا کلمہ پڑھیا پیغمبر دا اخلاق دیکھ کے پیغمبر دا حوصلہ دیکھ کے کون سیدہ ہمدہ ابو سفیان دی بیوی دا نام سیدہ ہمدہ امیر معاویہ دی ماں دا نام سیدہ ہمدہ جو 65 لاکھ مربع نیل دے حکمران دی ماں دا نام سیدہ ہمدہ امیر المومنین دی ماں دا نام سیدہ ہمدہ میرے مصطفیٰ دی سس ماں دا نام سیدہ ہمدہ تو اپنی سس دے بارے تبرہ گوارا نہیں کرتا، کوئی تیری سس نو مندہ بولے تو برداشت نہیں کرتا، تو پیغمبر دی سس ماں نو اتنا اللہ وارث سمجھیا، صحابہ کرام دی ماں نو اتنا اللہ وارث سمجھیا، صحابی ابو سفیان دی بیوی نو اتنا اللہ وارث سمجھیا، اس کتے دی زبان نو لگام دیتی جائے، اگر نہیں پٹا ڈالو گے انشاءاللہ وہ پی ٹی آئی دا چیئرمین تب بھی نون لیگ دا وزیر اعلیٰ بن جائے، تب بھی زرداری دے ماننے والا ہوئے، تب بھی جو صحابیات دی توہین کرے گا انشاءاللہ ایسے کتے دی زبان کھچم دا حق رکھنے کہ نہیں کھچن لئے تیار ہو انشاءاللہ تیار ہاں، اسی امن دے دائی ہاں، ملک دا من خراب نہ کرو، اپنی پونک نہیں دے، اپنی سیاست والی ماں نو پونک، اگر پونک نہیں مریم نواز نو پونک جو حکمرانی کر دیئے، اسلام عورت نو حکمرانی دی اجازت نہیں دیندہ، جمنا کلمہ پڑھے ہے ہسی ہونا تو جانا دین لے بھی تیار ہاں، سیدہ ہمدہ دی خاطر ہسی جان لین واسطے بھی تیار ہاں، کوئی انشاءاللہ تیار ہونا انشاءاللہ کسے کتے نو پوکھنے دی اس ملک اندر بھی نہ بن کو بار اجازت دے، اور صحابہ سن جو جنت لے گئے اور دوروں بھی آئے کہ اللہ راضی ہو گیا، اور کون رہ کے چچا ابو طالب نے ابو لاب نے کلمہ نہیں پڑھیا جہنم دے بالن بن جان گے، کون صحابہ کہ وہ رضی اللہ، پھر کہ وہ رضی اللہ تعالیٰ نو، پھر میری محبت ہے اپنی محبت دا ترانہ پڑا اللہ دی قسم ہے، اور لگنی جنت کوثر نعرہ تے دورو آمن والے امر نبی دا مورن والے حکم نبی دا مورن والے رب نے دور نکاح والے، کوئی آیا وے تے اپنی بہن چھڑ کے آیا وے، کوئی بیوی بچے چھڑ کے آیا ہے، کوئی یار بیلی چھڑ کے آیا ہے، کوئی اتبا تے شہبہ دے دینوں چھڑ کے آیا ہے، کئی پیو دادے دادی چھڑ کے آئے رہے، کئی قوم نال لے کے آئے رہے، کئی کلے تنہا آئے رہے، کئی بیویاں بچیاں نال آئے رہے، کئی کلے آئے رہے، حضرت سید حضرت عبداللہ دے بدن تے لیڑا بھی کوئی نہیں،
ننگے بدن آئے نے او آئے نے اللہ نے شان عطا کیتیا نے او آئے نے پیغمبر دا حوصلہ ویکھ کے آئے نے او آئے نے پیغمبر دا خلق ویکھ کے آئے نے او آئے نے پیغمبر دا رحمت ہونا ویکھ کے آئے نے ہمار نبی دا مورن والے حکم نبی دا مورن والے رب دور نکالے عرب و حبش و شام علاقوں عرب و حبش و شام علاقوں چالن گیا گیرے بے نصیب نبی دے چچے بے نصیب نبی دے چچے جڑے مر گئے وچ اندھیرے اللہ پاک دی قسم ہے میرے نبی دے حوصلے جیسا کائنات اندر کسی دا نظر نہیں آئے گا لے میں گل مکان لگا حضرت عثمامہ انہاں دین اسلام نو دو چار منٹ گل مکاوا انہاں نے بڑا نقصان دیتا ہے میرے پیغمبر نے فرمایا جتھے عثمامہ ملے انہوں قتل کر دیا جے انہاں قتل کرنے والے تھے کائنات دا رب راضی ہوئے گا اللہ پاک دی قسم ہے عثمامہ نو مسجد نبوی دے تھمنل بنیا عمر نو نہیں پتا ابو بکر نو نہیں پتا عثمان نو نہیں پتا علی پیارا رضی اللہ تعالیٰ عنہ نو نہیں بتاتے ہو عثمامہ میں جنہیں بارے پیغمبر نے آڈر جاری کیتا خوابہ دے رب دی قسم اگر پتہ ہوندا عمر پیغمبر دے آنے تو پہلے تلوار مار کے عثمامہ دا تردم تو جدا کر دیں دے پر میرے پیغمبر آئے نے آکے عثمامہ نو ویکے آوے آقا فرمان دے نے کئی بغالوں کا یا عثمامہ سنا عثمامہ تیرا کی حال ہے اندہ محمد تیرے چہرے تو برا معاذ اللہ چہرہ نظر نہیں آمدہ تیرے شہر تو برا شہر نظر نہیں آمدہ تیرے انداز تو برا انداز نظر نہیں آمدہ عمر تلوار کڑ لئیے فرمایا محبوبہ اے گستاخ رسول دا میں سرتم تو جدا کر لگا عمر دے کانا لفظانو گوارا نہیں کر دے عمر دی غیرت نالفاظ نو سمجھ کے خرداش نہیں کر دے فرمایا عمر رک جا تینوں نہیں پتا عمر اللہ پاک نے مینوں رحمت للعالمین بنا کے کلیا عمر تینوں نہیں پتا اللہ نے خلق عظیم بنا کے کلیا سراج منیر بنا کے کلیا عمر روک جاندے نے آقا فرماندے نے عثمامہ دا کھانا بھی میرے گھروں آئے گا 7 روٹیاں صبح 7 دوپہری 7 شامی 21 روٹیاں کھان والا سردار دونا دودھ دا صبح بھی شام بھی امنا بھئی دی ڈاچی دا پینے والا قربان جاوا میرے پیغمبر دے اخلاق جیسا تے پیغمبر دے حوصلے جیسا کسے دا نہیں رہے 3 دن دا لمحہ گزریا آقا قریب آئے نے آقا فرماتے نے سنا عثمامہ تیرا کی حال ہے اور تیسرے دن سرور بیندے کول نے سنا عثمامہ او کی میں کورج بولنے خدا تے کرتے آن اکھیاں کیتی ان بولنے اے شہر مدینہ او جتے رحمت غفار دی چوک مدینہ
دینے والے. کہو سبحان اللہ. جگو بھی سننا کہو سبحان اللہ. پھر کہو سبحان اللہ. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس ماما قیدی بن گیا وے بدماشیاں نہیں چلن گیا جرت کا مظاہرہ کرے گا میرا عمر سر تن تو جدا کر دے گا. آقا فرماتے نے اس ماما دس کہنا کی جانا وے ہمدا دشمن نال جو دشمن کر دے تسی کرا دیو دیر نہ لاؤ لہو نہ سکھا دیو مارو تلوار جاوے جان سردار دی چوکم دینے والے اسے دیو دیتے ترس آیا سرکارانو اسے دیو دیتے ترس آیا سرکارانو چند دیو اسنو حکم چند دیتا یارانو جا جا کے ملے دوست یار شناوانو گل کی کریے تیرے نال ہار دی چوکم دینے والے آقا نے چھڑ دیتا وے اس ماما چلا گیا وے 3 میل 3.5 میل دور جا کے اس ماما بے جاندہ دل اندر سوچ ڈالے اس ماما تو بدتمیزیاں انتہا کی دی انہیں محبت دیا کرنا نشاور کی دیا اس ماما تو پیغمبر نال بات اخلاقی نال پیش آندہ رہا حوصلے دا مظاہرہ کردا رہا اس ماما اگر عمر نو حکم دیندہ عمر تیرا سر تن تو جدا کر دیندہ تے سوچا میں چاہیا تے پیغمبر دے کول چلن لگ دا ان کوے کول کھلو کے سوچا درام دا ان کوے کول کھلو کے سوچا درام دا دشمن تے کوئی انج نہیں رحم فرمان دا میں کردار آ سختی اور نرمی و خامدہ خلق پہ آگواہی دیندہ اس سچیار دی چوکم دینے والے اس ماما آیا نظرہ چکا کے آیا آقا فرماندن اس ماما حضرت تین آزاد کر دیتا آندہ سونیا تو آدھا حوصلہ لے گیا اس ماما دا حوصلہ بڑھ گیا تو آدھا حوصلہ لے گیا اس ماما دا کفر نکل گیا تو آدھا حوصلہ لے گیا اس ماما دیا سرداریا نکل گیا نے اس ماما جدو بعد غلام بن گیا میں قربان جاوا او پیغمبر دا حوصلہ فتح مکہ ہویا میرے پیغمبر دی فوج دی طاقت بھی زیادہ ہے مصطفیٰ دا لشکر بھی بھاری ہے اب جی کرما مکہ چھڑ کے دور دریا وال بھاگ گیا کعبہ دے رب دی قسمیں اب جہبار چھپ دے کعبہ دے رب دی قسمیں حج ویشی چھپ دے ہمدہ میں حمزہ دا لاشا گرایا اب جو پکڑیا جاماں گا میرے مصطفیٰ حوصلے دا کیا کہنا آقا فرماندے نے جیرا حرم اندر آیا وہ دیتے تلوار نہیں چلانی بچے تے تلوار نہیں چلانی عورتان تے تلوار نہیں چلانی بزرگان تے تلوار نہیں چلانی پیغمبر نے فرمایا جو اپنا ہتھیار چھوٹ دوے ہونا تے تلوارا نہیں چلانیا جو اپنے تیر و کمان گرا دوے ہونا تے تلوار نہیں چلانی جو نس جاوے ہونا تے تلوار نہیں چلانی آقا نے فرمایا جو سیدہ ہندہ تے گھر اندر داخل ہو جائے ہو دیتے تلوار
اور گج کے بول ماں ہمتا دے ماننے والا پی ٹی آئی دے ماننے والا جے ماں ہمتا نال پی ٹی آئی تو بڑھ کے پیار ہے، نون لیگ تو بڑھ کے پیار ہے، انہاں کتے گستاخا تو بڑھ کے پیار ہے، پھر گج بج کے ماں دے نام تے بولنا۔ میرے پیغمبر نے فرمایا جو سیدہ ہمتا تے گھر داخل ہو جائے او دیتے تلوار مہدی جو ثابت کرانگا۔ آقا فرماندے نے جو میرے گھروں چ داخل ہو جائے آ کے پناہ منگ لوے، آ کے تیار سٹ دوے، ہے تیار سٹنے والے مصطفیٰ دے رشتے دار نے، پیغمبر دے خاندان چونے، پیغمبر دے کون قبیلے چونے، پیغمبر علیہ السلام دے علاقے چونے۔ آقا فرماندے نے کعبہ دے رب دی قسمیں میرے مصطفیٰ نے ادھروں اعلان کیتا کون اج کلمہ پڑھے گا، کون ہے جو محمد تے ایمان لائے گا۔ ابو سفیان بولے اشہد اللہ الہ، ہے قرآن پکڑ کے کہنا سیدہ ہمدادہ اسلام لے آنا ثابت کر لگا۔ سیدہ ہمدہ نے فتح موقع تے گیا، اشہد اللہ الہ، فتح مکہ تے گیا، ابو سفیان بھی گیا، ابو سفیان دی بیوی سیدہ ہمدہ بھی گیا۔ کعبہ تے رب دی قسمیں علی دے باپ دا دفاع کرنا، جنہ کلمہ نہیں پڑھیا مینو حق کے میں معاویہ دی ماں دا دفاع کرا، جن نے کلمہ پڑھیا پیغمبر دی سس ماں بن گئی ہے۔ کوئی کتا بکواس کرے گا انشاءاللہ ایسے کتے آتے مقدمہ بھی درج کرواوا گے۔ نا سیدہ ہمدہ دی عظمت دا پھلیرا بھی بلند کرا گے۔ سیدہ ہمدہ نے فتح مکہ تے اسلام قبول کیتا، حضرت اکرمہ نے فتح مکہ تے اسلام قبول کیتا، ویشی بن حرب نے فتح مکہ تے اسلام قبول کیتا، حبار نے فتح مکہ تے اسلام قبول کیتا۔ میرے پیغمبر نے فرمایا اور مکے والےو میری بچیاں نو طلاقہ دیا میں بھولیا تے نہیں، میری بچی دے پیٹ اندر نیزہ ماریا میں بھولیا تے نہیں، میرے بلال نو بلد انگاریاں تے لٹایا میں بھولیا تے نہیں، سیدہ سمیہ دے بدن دے 2 ٹکڑے کیتے میں بھولیا تے نہیں، بازو نہرا دیا اکھاں چ تارا پایا، فرمایا مکے والےو میں بھولیا تے میں بھولے آتے نہیں۔ فرمایا مکے والےو میرے خبیب نو سولی تے ٹنگیا میں بھولے آتے نہیں، مینوں مکیوں کڈیا میں بھولے آتے نہیں، جب ابھی طالب دی جیل چ بند کیتا 3 سال پتے کھاتے میں بھولے آتے نہیں، میریاں بچیاں نو گھر بیٹھے اکرمہ دے خاندان والیاں نے طلاقہ دیا۔ فرمایا بھولے آتے نہیں، میرے چچا حمزہ دا لاشا گرایا احد دے میدان چ میں بھولے آتے نہیں۔ فرمایا موسیٰ بن عبید نو شہید کیتا گیا میں بھولے آتے نہیں، عبداللہ دیا 9 بچیاں نو یتیم کیتا گیا میں بھولے آتے نہیں۔ فرمایا مکے والےو پشانے میریاں بچیاں تے ظلم دے پہاڑ گرائے میں بھولے آتے نہیں، مینوں میدان احد دے اندر شہید کرنے دیا کوششاں کی دیا میں بھولے آتے نہیں، دمد مبارک شہید ہو گئے۔ فرمایا مکے والے آج بھی نشانیاں میں بھولے آتے نہیں، سر پاک اندر کریا کھب گیا۔ فرمایا بھولے آتے نہیں، پر اعلان سن لو اور مکے والے ہو کی امید رکھ دے ہو آمینم دے لال دو۔ فرمایا عبداللہ دے پتر تیرے تو امید کر دے ہو جو یوسف علیہ السلام دے بھائیہ نے اپنے ویر یوسف تو کی تھی۔ فرمایا سن لو نیت یوسف تو بھی بڑھ کے اللہ نے صابر بنا کے کلیا، یوسف تو بڑھ کے نبوت دے کے کلیا، یوسف تو بڑھ کے حسن دے کے کلیا، یوسف تو بڑھ کے اخلاق دے کے کلیا، یوسف تو بڑھ کے رحمت بنا کے کلیا، یوسف تو بڑھ کے فرمایا بلکہ یوسف نے ساری کائنات دی خدا دی
خدائی تو بڑھ کے غولوں کے عظیم بن کے آیا، عظیم زمانہ، سب تو بڑا اخلاق والا، رحمت للعالمین زمانہ، اللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، کل کائنات نو روزی دین والا، کائنات دا رب، کل کائنات دے رحمت بن والا کہ رحمت للعالمین میرا نبی ہے۔ آقا فرمایا کی امید کرتے ہو؟ فرمایا معافی دی، فرمایا جاؤ میں محمد نے تھانوں سب نو معاف کر چھوڑیا۔ کافی میرا پیغمبر حسن پیغمبر دے یار سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اپنے پیغمبر دا حوصلہ ویکھیا، مینوں وقت بھی یاد ہے، اللہ دی قسم ہے کئی مولوی میرا فیس بک تے کلپ لا کے پچھلے ہفتے دے اندر کہندا مولوی گستاخ صحابہ گجرا والے دا لگان والا بھی اہل حدیث ہے، انہیں سیدہ ہندہ دی گستاخی کیتی ہے۔ جرا میں میدان احد والا واقعہ ایسے منبر تے سنایا، وہ دے اندر میں کیا حضرت حمزہ شہید ہوئے، حضرت ہندہ نے جگر چبایا، حضرت ہندہ نے مسئلہ کیتا، حدیث دا مسئلہ ہے، ادو ہندہ نے اسلام قبول نہیں سی کیتا، سیدہ ہندہ نے جو اسلام قبول کیتا، میں ادو بھی ماں ہندہ دے بارے کوئی لفظ نہیں بولیا، آج بھی میں سیدہ ہندہ تو جان قربان کران واسطے تیار ہاں، جو پیغمبر دیا صحابیات بن گئی، نہ مولوی جرت رکھ دے، نہ پیر جرت رکھ دے، نہ خطیب جرت رکھ دے، انہاں صحابیات دے اوپر تبرہ کرے، استاق کہنا تے کہہ، جو دل اندری کہہ جا، یزدانی تے جنانی صحابہ دی عظمت سنان واسطے لے ہے، صحابہ دا مقام بلند کرن واسطے لے ہے، اور وہابی مخالفت کرے، جو بندی کرے، بریلوی کرے، میں اعلان حق جو حق کے سناوا گا، سیدہ ہندہ کل بھی مومنہ دی ماں سن، حج بھی مومنہ دی ماں ہوئے، کل بھی کافرہ نہیں منیا، حج دا کافر بھی نہیں مندہ، ہسی نٹ دے ذریعے پیغام دینا چاہنے ہاں، ہسی کسے اللہ تے ادنا تے اشرا تے مبشرہ، کسے اصحابیات دی توہین صحابہ تے دور دی بات، ہسی تابیاں تبا تابعین دی بھی گستاخی گوارا نہیں کر دے، سارے صحابہ زندہ بار سن، امام والے سن، نبی پاک دا گھرانہ سی، سیدہ ہندہ دا گھرانہ، نبی پاک آیا کر دے جایا کر دے، میرے مصطفیٰ دی ماں بھی سی، اصحابیات بھی سی، خدا دی قسم نہ میں کل گستاخ سا نہ میں آج انشاءاللہ وقت تو پہلے میرے ساتھ بند ہو جام جدو اس دل اندر صحابہ دے بغض دی تھوڑی دی بھی بدگو آوے، اللہ دی قسم اس تو پہلے میں دل انہوں درکنے دا کوئی حق نہیں دیں دا، درک دا بھی انہوں دی محبت انشاءاللہ بند بھی ہوئے گا تو انہوں دی محبت ہوئے گا۔ ہزی سارے صحابہ نو ماننے والے ہیں، چھڑو جماعتاں دا رولا دفاع کرنا تے اپنے نبی دے یاران دا کرو جنہ مصطفیٰ دا کیتا، میرے نبی دے حوصلے جیسا حوصلہ کسے کو نہیں، اللہ سب نو ایماندار حیادار حوصلے والا بنائے، وآخر دعوانا الحمدللہ۔